وزیر اعظم شہباز شریف دی سعودی ولی عہد نال ملاقات علاقائی صورتحال تے تفصیلی تبادلہ خیال اعلامیے دے مطابق شہباز شریف نے ایران امریکہ مذاکرات تے پاکستان دی سفارتی کوششاں بارے آگاہ کیتا وزیر اعظم نے سعودی عرب دے مثالی صبر تے تحمل نو سرایا محمد بن سلمان نے شہباز شریف تے فیلڈ مارشل دے کردار دی تعریف کیتی ایک ستے پیغام وچ وزیر اعظم نے آکھیا پاکستانی عوام سعودی بھراواں دے نال شانہ بشانہ کھلوتی ہے وزیر اعظم شہباز شریف جدہ تو مدینہ منورہ پڑ گئے روزہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے حاضری دتی قطر تے ترکیے بھی جان گئے فیلڈ مارشل سید عاصم منیر وزیر داخلہ محسن نقوی دے ہمراہ ایران پڑ گئے فیلڈ مارشل تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی ملاقات آئی ایس پی آر دے مطابق دورہ جاری مصالحتی کوششاں دا تسلسل ہے ایرانی وزیر خارجہ دا مذاکراتی شاندار میزبانی تے پاکستان نال اظہار تشکر ایران امریکہ مذاکرات دا اگلا دور ممکنہ طور تے اسلام آباد وچ ہوے گا مذاکرات وچ پاکستان واحد ثالث ہے ترجمان وائٹ ہاؤس کیرولن لیوٹ دی نیوز بریفنگ آکھیا امریکہ پاکستان دی دوستی تے انہاں دی کوششاں نوں سراندا ہے ایران دے نال نتیجہ خیز گل بات جاری ہے وزیر خزانہ محمد اورنگزیب نال ایم ڈی آئی ایم ایف دی ملاقات کرسٹینا جارجیو نے پاکستان دی معاشی اصلاحات وچ پیش رفت نوں سرایا وزیر خزانہ دی یو این سیکرٹری جنرل انتونیو گوتریس نال بھی ملاقات مشرق وسطی دی موجودہ صورتحال دے عالمی معیشت تے اثرات تے تبادلہ خیال تے ملک وچ بجلی دا بحران شہریاں لئی بڑا امتحان مختلف علاقے وچ 8 تو 16 گھنٹے تک بجلی دی لوڈ شیڈنگ لاہور وچ ہر 1 گھنٹے بعد 1 گھنٹے دی لوڈ شیڈنگ کراچی سمیت سندھ دے مختلف شہراں وچ بھی وقفے نال بجلی بند بجلی دا شارٹ فال 6600 میگا واٹ تک جا رہا